التحیات للہ والصلوات والطیبات. کتنے آ گئے؟ ایک آئے تو سے میں کٹھے کیتی رکھے نو اللہ پاک مینو تیری ذات دے تقدس دی قسم میں سوا تیری ذات دے میں اے تری تحفیاں وچوں کوئی ایک بھی کسے ہور نو میں آتا التحیات للہ والصلوات والطیبات. سارے جتنے کمال ہیں میں منیدا جو میں محمد دا یا باقی کائنات دا ایک چونٹی دے سر جتنا ہی کمال کوئی نہیں. کمال جتنے بھی ہیں سارے للہ. کتنے جتنے ہیں التحیات للہ. مشکل کشائی دا کمال، حاجت روائی دا کمال، اجاڑن تے وساون دا کمال، آبادی تے بربادی دا کمال، روحاون تے ہساون دا کمال، موت تے حیاتی دا کمال، او یتیماں دے سر تے تاج نبوت دیاں گٹھڑیاں رکھن دا کمال، او میاں تخت شاہی تے بیٹھے ہوئے نو کٹیاں میلن والا بنا دیون دا کمال، بچے سچے دے یتیم پتراں نو شاہی دے تخت تے بٹھاون والا کمال، او پتھر پہاڑاں وچ کیڑیاں نو پیدا کر کے روزی دے انتظام کرن دا کمال. کالے رنگ دی کیڑی ہے، کالے رنگ دا پتھر ہے، کالے رنگ دی رات ہے، اتے رنگ رنگ کے ٹرن والے دے پیراں دی کھسکاٹ سن کے تے روزی دے انتظام کرن دا کمال. او دریاواں تے سمندراں دیاں تاہاں وچ ذرہ ذرہ کائنات دیاں رکھوالیاں کنٹرول تے دیکھ بھال کرن دا کمال. میں محمد اقرار کیا کرے نا التحیات للہ. یہ کمال کہندے نہیں. اللہ کہے پیر فقیر دے کے کف کچھ نہیں. اللہ التحیات للہ والصلوات. اے میرا اللہ سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی تے چھنگلی توڑی میرے وجود دی ایک ایک حرکت جڑی بھی ہوندی میں ساری تیرے نام تے کرے نا اور کہیں اپنے دادے یا بابے یا وڈکے دے نام تے کوئی نہیں کریندا. والصلوات ہاتھ بنے نا تا تیرے واسطے، قوما کرے نا تا تیرے واسطے، رکوع کرے نا تا تیرے واسطے، سجدہ تعظیم دا کرے نا تا تیرے واسطے، عبادت دا کرے نا تا تیرے واسطے، تسبیحاں پڑھنا تا تیرے واسطے، قومیں کرنا تا تیرے واسطے، تحیے کرنا تا تیرے واسطے. اللہ سیاں میرے ایک ایک وجود دا ارہ جڑائی 360 جوڑ میرا اگر ہلدا ہے تے حرکت کریں دا تا للہ. اے میرا اللہ پاک والطیبات کہ جڑا مینوں مال ملیا ہوا ہے لون دی پھلی توڑی دی جے کر دیواں تا للہ.